بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، کداں او جی تسی سارے؟ ودھیا ہو لو جی۔ رب سوہنا تہانوں سلامت رکھے، شاد روو، آباد روو، ہسدے روو، وسدے روو۔ نویں شاعری دے نال تمنا تہاڈی خدمت وچ حاضر ہو چکی اے۔ اج ایہہ میرا جیہڑا پنجابی دا دوہڑا میں جو ناظرین دی نذر کرن جا رہی آں، مینوں تے خیر بڑا ودھیا لگدا اے۔ شاعر دی شاعری ہمیشہ ای ودھیا ہوندی اے۔ ویکھو جی، لفظ نوں جوڑن والا جیہڑا ہوندا نا، کمال مہارت رکھدا اے۔ عام بندے دے وس دی گل نئیں۔ میں کسے دی شاعری نوں کدے برا نئیں کہیا۔ مینوں تے ہر اک دی شاعری بڑی ودھیا لگدی اے۔ میری شاعری تہانوں کنی چنگی لگدی اے تے تسی زیادہ توں زیادہ میری ویڈیو نوں شیئر کرو گے تاں فیر ای پتہ لگے گا، تہاڈے چنگے چنگے کمنٹس نال، میرے چینل نوں سبسکرائب کرن نال۔ تے ساون وانگوں اکھاں برسدیاں اک بے وفا دی یاد دے وچ۔ ساون وانگوں اکھاں برسدیاں اک بے وفا دی یاد دے وچ۔ میں پاگلاں وانگوں پھر رہیاں اک بے وفا دی یاد دے وچ۔ میں پاگلاں وانگوں پھر رہیاں اک بے وفا دی یاد دے وچ۔ کئی ہجر فراق وی سڑ گئے نیں، کئی ہجر فراق وی سڑ گئے نیں رسے یار دی یاد دے وچ۔ میں ہن تک نئیں آباد ہویا، اجڑیا پھرنا اک بے وفا دی یاد دے وچ۔ لو جی، ایہہ تاں سیگی تمنا دی شاعری۔ ایہہ تسی ہن مینوں میری ویڈیو نوں تے مینوں کمنٹس کر کے زیادہ توں زیادہ دسو گے کہ تہانوں کداں دی لگی۔ دعاواں دے وچ ہمیشہ دی طرح تمنا نوں یاد رکھیو۔ رب راکھا۔